اے تاجدار مدینہ، اے راحت قلب و سینہ، اے پاک حسنین دے پاک نانا، تے پاک سیدہ دے پاک بابا، تے پاک علی دے پاک ویر، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اسلام نو اللہ پسند کیتا ہے. قرآن اج فرمائے ان الدین عند اللہ الاسلام. اسی جدو سن بلوغ نو پہنچے بڑا کمال لطف لینے اج تک کہ ساڈا قدم ساڈا حصہ ساڈی زندگی اس دین چے جس نو اللہ پسند کردا ہے، جس دی غرض دین ہے. گل کرنا بھول گیا مجلس اس واسطے جس دی غرض دین ہے. مجمع بھاویں ڈھیر سارا ہی ہے، میں مجمع ویکھن نہیں آیا، میں کوئی جڑا حقت دا جس دی غرض دین ہے، جس دی طلب لا الہ الا اللہ ہے، جڑا حق نال جینا چاہندا ہے. حق تے مرنا آسان ہے، گولی لگی دھماکہ ہویا بندہ حق ہو گیا، الہی پروٹوکول شروع ہو گیا. حق تے مرنا آسان ہے، حق دا ہو کے جینا اوکھا ہے. آیا چونکہ زندگی گزارنی پوے تے فجر بھی حق نال کرنی پوندی، یعنی پہلا پار بھی حق نال، دعا پار بھی حق نال، تیسرا پار بھی حق نال، رات بھی حق نال. تو حق نال جینا اوکھا ہے، مرنا سوکھا ہے. تو جڑے حق نال زندگی گزار دیو جوان اس عالم اسلام دے حضور دے عاشق، جنہاں دنیا دی کوئی دولت، دنیا دا کوئی لالچ، دنیا دا کوئی حرص حوث خرید نہیں سکدی، اس نال میں گل کرنا چاہنا. اسی کی کریے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، جو تسی دس گیا ہے امت اس دے برخلاف ہوئی ہے. یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، سچ مومن دی پہچان آئی، سچ مسلمان دی شان آئی، دنیا لگ گئی جھوٹ تے گئی ہے. انہاں نو ہاسا نہیں ہوندا جے تے کڑیاں گلاں نہ سن لین. یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، صداقت مسلمان دی نشانی دس کے گئے ہو تسی. یا رسول اللہ، حق مسلمان دا حق تک پہنچانا ہے، مسلمان دی نشانی دا، ایتھے تا حق ہو کے بندے ناز کر دین. جیڑا ڈھیر حق کسے دا مارے ہوئے ان دی یہ ڈھیر عزت کر دین. جیڑا کسے دا حق اللہ اعلان کھو لیندا ہے، کسے دے بچیاں دا کھو لیندا ہے، یتیم دا کھو لیندا ہے، بیوہ دا، اس دی یا رسول اللہ اس مسلمان معاشرے ڈھیر ٹورے. اونا دن بڑا بندہ ہے. یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، حلال دا لقمہ کھانا مسلمان دی پہچان آئی. ایتھے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، ایتھے رشوت بطور ہدیہ ہے. یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، تسا خود فرمایا ہے کہ جڑا سود تو باز نہ آوے، سود تو وہ انجی سمجھے اللہ نال بھی جنگ کردا ہے، اللہ دے رسول نال جنگ کردا ہے. یا رسول اللہ، ڈھیر سارے حاجی میں سے جاندا، ڈھیر سارے کاروبار دیاں گدیاں تے بیٹھے ہو لوگ اسی جاندے ہیں، آج دے سی جوان، اسی کسے بھی فرقے دیاں، ساڈی روح تواڈی اطاعت واسطے تیار ہے یا رسول اللہ، لیکن لوگ باز نہیں ہوندے، دعویٰ کردے نے یا رسول اللہ تواڈی غلامی دا، اے وی نال ہے یا رسول اللہ، اے وی دعویٰ کر دیں، لیکن پورے دا پورا نظام، پورے دا پورا معاشرہ سود اتے بنیاد کر رہا ہے. پورے دے پورے کاروبار، کوئی ایک ادا ہوئے جس اپنے کاروبار نو اس لعنت تو بچایا ہوئے، چونکہ ایتھے تیری نجات دا معاملہ ہے مسلمان، ایتھے تیرے رب دے سامنے پیش ہون دا، دنیا نو اشارہ کو. یا رسول اللہ، ایتھے سود عام ہے میرے بادشاہ، میرے بادشاہ تے غلط بیانی عام ہے میرے بادشاہ، تاجدار مدینہ تے حق تلفی بڑی آسانی نال کیتی جاندی ہے. یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، پوری دنیا جہالت تے ہنیرے والے پاسے، تے یا رسول اللہ، تے جنہاں دا دل کردا ہے بھی او دین دی خدمت کرن، او فرقیاں دے چکر چ آ جاندے. ڈھیر ساری دنیا جڑی فرقے دے چکر چ آئی نہیں، انہاں موضوع ہی نہیں بنایا. تو ان اپنی سوسائٹی وچ لا تعداد جوانوں ایسے بندے ملدے ہو سن جنہاں دے نال دین دی گل کرو، میلاد دی تے ادن کوئی گل نہیں ہے، تسی جانو تے تہاڈا اے نکے بھرا دے ذمہ کیتی ہوئی ہے ساری شاہ. اے کون لوگ ہیں جوانوں جنہاں دے نال ازاداری دی، میلاد دی، مجلس دی گل کریو، آدھن جی اے جی نکے دے ذمہ ہے سارا، جی یہ ذاکر مولوی انہاں دے ذمہ، تے تیرے ذمہ کی ہے؟
آئیے جناب، ماشاءاللہ تسی موجود ہے جی، بسم اللہ، آؤ آؤ بسم اللہ، خدا زندگی دراز کرے بھائی، تقی عباس قیامت، خدا دی ذات انہاں نوں، اللہم صلی اللہ علی محمد والو. غور کرنا جوانو، کریے کی اسی کی کریے جے ڈاندا دل لے کہ اسی اسلام نال کھلو ویے، لا تعداد بندے ویکھ لو وے، پورا اسرائیل دا معاملہ تواڈے سامنے، غزہ دے نال کی ہویا، کتنے بچے مار، 40,000 تا زیادہ ہے، میڈیا پہ دس دی 40,000 بندہ مار دیتا ہے، پتہ نہیں کتنے ہزاراں دی تعداد بندے مار دیتے گئے. شیعن چھڑ دیو، پارا چنار چلو، اسی تا زمانے دی نظر ہے مسلمان ہی نہیں، نسان چھڑ دیو، اسی اپنی گل کر دے ہی نہیں. لیکن یہ بھی گل زمانہ یاد رکھے بھائی، وہ غزہ دے سنیاں نال جی پورے جاگ چ کوئی کھلوتا ہے تو وہی کھلوتا ہے جس دا پیر علی ہے، باقی گلیں ہی کرتے رہ گئے. حیدر آباد رہو میرے بھائی، آباد رہو، حیدر بسم اللہ بسم اللہ. نتیجہ دے بھی ہے جی، پسینے چ بڑے شرابور ہیں جوان بزرگ، آؤ سارے رل کے آقا لے دین، دین دی گڈ کسے ہور دے سر تے نہ رکھی جس اعمال تیرے ہوں. اس دنیا میں نکلو نہ بندے آخر گڈ تیرے دین دی میرے سر تے رکھا دے، میں زامنا محمد والے محمد دی زندگی وے جوانو، جس دا کلمہ پڑھے ہے نا اسا مسلمانہ، اس نبی تو پوچھنا ہے، اس آقا علیہ الصلوۃ والسلام تو رل کے پوچھنا ہے. مسلمان معاشرہ جیڑا ہے اپنے بنیاد تو، اپنے قواعد تو، اپنے قانون تو ہٹ چکی ہے، ہر چیز دا منکر ہو چکے ہیں. جیڑیاں گلاں اج پیا ہوندیاں نا علی 1400 سال پہلے دس گئے ہیں. اے میں جتنی گلاں کیتیاں نا یہ ساریاں مولا امیر علیہ السلام دے خطبے وچ، نہج البلاغہ وچ خطبہ ہے میرے مولا دا. مولا نے فرمایا کہ دنیا دے اتے معاملات عجیب ہو جان گے، حق یتیماں مسکیناں دا مارنا عادت ہو جائے گی، رشوت ہدیہ ہو جائے گا، فرمایا مسجداں پکیاں تے نمازی کچے ہو جان گے. مولا علی علیہ الصلوۃ والسلام نے، علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام نے جڑیاں گلاں اج پیاں کھل دیاں اے 1400 سال پہلے کھول دیتیاں جوانوں. اور مذہب کارڈ ہر دور دے وچ سانو استعمال کرن واسطے، ہر دور دے اندر، میں اسلام دی بات کر رہا ہوں، میں کسے فرقے دی بات نہیں کردا، چوتھی واری آکھ رہا ہوں، مذہب کارڈ استعمال کیتا گیا ہے. 1446 ہجری وچ اسلام دے ناں اتے اپنی اپنی حکومتاں دے پیر پیڈے کیتے گئے، جبکہ بادشاہاں دے اندر خود یہ خدائی دا دعویٰ ہے، آپ ہی فرعون نمرود بن کے بیٹھے ہیں. امت دا کسے نہیں سوچیا، امت دے حق واسطے کوئی نہیں لڑیا، امت دے حق کن کوئی نہیں، جڑے لڑے نوں ناندہ تذکرہ کرنا چاہنا. مذہب کارڈ جتھے کوئی کارڈ استعمال نہیں ہوندا اتھے دین کارڈ کھیڈو، اتھے اپنی پگ بچاؤ، اپنا تخت بچاؤ، جڑا فرقہ ڈھیر تعداد چوے اسے دے بندیاں نوں نال رکھو، انہاں دے نظام نوں فقہ نوں رواج رکھو. اسلام دی گل کسے نہیں کیتی، چونکہ اسلام بھائی چارے دا حکم دیندا ہے، اسلام رواداری دا حکم دیندا ہے، اسلام مساوات دا حکم دیندا ہے، اسلام کمزور دی عزت کرن دا حکم دیندا ہے، فرقے طاقتور دی عزت دا حکم دیندے ہیں، اسلام منصوص من اللہ دی اطاعت دا حکم دیندا ہے، تے فرقے جیڑا تلوار لے کے آ جاوے اسے دی اطاعت واجب ہے. جیڑا اسلام لے کے آ جاوے، جیڑا دین لے، میں نہیں پینا میرے بھائی، جیڑا دین لے کے آ جاوے، جیڑا اسلام لے کے آ جاوے اسے دی اطاعت واجب ہے. اسی کی کریے، ساری زندگی لڑ کے ہی مر جانا ہے، ایک ہی دوجے دستوں گرے بان ہی ہوندے رہنا ہے. یا کوئی اپنے دین واسطے اکثر میں ادا رہنا بھی مجھ لینی ہے تے آپ جا کے قلعے تے ویکھنی ہے، کبوتر لینے تے آپ جانا ہے دکان تے، یا آپ کسے دوست دے گھر جانا ہے آپ جا کے ویکھنے، گھوڑا خریدنا ہے مجھ گاں خریدنی ہے، بھیڑ بکری خریدنی ہے تے آپ جا کے ویکھنی ہے، تے دین بھاویں جیڑا دے دے وے اسے کولو لے لینا ہے. بولے نہیں مسلمان،
دین بھی میرے بھائیو سستی تو لینا ہے جس دا کلمہ جن دا صرف نام لکھ کے سائڈاں تے کر دیتا نے نا، ایک پاس یا اللہ تے ایک پاس یا محمد تے وچکار آپ بہ رہن بندے، بچکارہ حضور تو حضور، آقا علیہ الصلوۃ والسلام تو تے سمت بولن دا طریقہ تک نہیں سکھیا، بولن دا سلیقہ ہی سکھ لیندے حضور کیویں بول دے آن، آقا علیہ الصلوۃ والسلام ٹوری حضور دی پہچان لو اے تو جسم اتے تاری کرن والی چیزاں نہ کو نیت چ نان تو دخل نہ ہی کرنا، ٹوری حضور ار بنا لویں آ میرے شیعہ سنی جوانو اسی کی کریے، آؤ رل کے آپ نہیں حل دسنا، آپ نہیں دسنا حضور تو پوچھئے 1446 سال ہر حکومت نے جوانوں او نہ تاریخ خریدی او نہ مورخ خریدے او نہ زبانہ خریدیاں او نہ قلم خریدے، جڑے وک گئے انہاں دا منہ جہنم نال یعنی دولت نال بھر دیتا، جڑے نہ وکے قلم کار دا ہتھ کٹ لیا، سچ بولن والے دی زبان کٹ لئی، جڑا اونج نہ ڈرے اس دے بچے مار دیتے، اج تائی انہاں دا نام فلک چہارم تے شہدا وچ لکھیا رہا سی، تے یاد رکھے جوانو جن آکھے سارے ہکو جائیں، او دسترخوان تے بھی ویسے او لنگر دے میدان وچ بھی ویسے، ساتھ دین والے میرے بھائیو تھوڑے، ہر دور وچ قلم وکیا، مسلمان وکیا، ملا وکیا، اماما وکیا، رومال وکیا، ہر دور یا رسول اللہ ایتھے جڑا حق دا نام لیندا اس اسلامی معاشرے وچ اس نوں تاں مولا دیندے تے وڈیاں وڈیاں زباناں، اسی مسلماناں دے بچیاں وی اپنی زندگی وچ اپنی اکھاں نال لوگ وکدے ویکھے، دنیا وکدی ویکھی، اسلام دے میدان وچ نسدے ویکھے، یا رسول اللہ اسی کس دے کھاتے، یا رسول اللہ ظلم بھری دنیا وچ اسی کس نال کھلونا ہے، حسنین دے نانا فرمایا اے کیویں ہو سکدا ہے، محمد ساریاں نوں یاد رکھیا ہوئے تے اپنی امت دے جواناں نوں بھلا دیتا ہوئے، حضور فرمائندے نے میں جاندا ہاں کہ میرے بعد دکاناں فرقیاں دیاں کھلسن، ہر بندہ اپنی اپنی گل اگے رکھسی تے اسلام دی پیچھے رکھسی، فرمایا میں 1400 سال پہلے ہی حل کر کے دے کے جا رہے ہیں، انی تارکم فیکم سکلین، لوگوں میں تواڈے درمیان دو چیزاں چھوڑ کے جا رہی ہاں، کتاب اللہ و اطرت اہل بیتی، ایک اللہ دی کتاب چھوڑ کے جا رہی ہاں، ایک اطرت اہل بیت چھوڑ کے جا رہی ہاں، اے حدیث دے لفظ ان جوانوں کہ اگر انہاں دے نال نال رسو تو ہرگز گمراہ نہ ہو سو، اگر انہاں دے نال نال رسو ہرگز گمراہ نہ ہو سو، مورخ خریدیا، تاریخ خریدی، لکھاری خریدے، ملا خریدے، ہواری خریدے، تخت خریدے، لوگ خریدے، لیکن جڑیاں دو چیزاں حسن حسین دا نانا چھوڑ کے گیا ہے، قرآن نو مٹا کوئی نہیں سگیا تے آل نو جھکا کوئی نہیں سگیا، آج تک قرآن نال توسل کر مسلمانا، اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ تعالی، یا رسول اللہ صلی اللہ تعالی، مل کے حیدری، نتیجہ کی نکلیا قرآن اور اطرت آل رسول، قرآن قرآن جس نوں 5-7 غلافاں چ لپیٹ کے میں آدھا بندے اتنا اچا رکھ دیتا ہے کہ اج اپنے ہی رکھن والے دا ہاتھ نہیں پیا پڑدا، مرنے تے قرآن پھولیا جاندا ہے، مرنے تے قرآن پڑھیا جاندا ہے، تے پتر وی آئی دا جس کول 4% آ گئے نو آپ پڑھ کے دین نو تیار نہیں، او وی رکا مولوی صاحب آ لکھدا بھی کو قرآن پڑھیا ہویا لب جائے گا، وہ بھی آپ پڑھ کے پیو نو نہیں بخشو، ماں نو آپ نہیں پڑھ کے، اپنے کول ٹائم ہی نہیں، ماں پیو قرآن دیتا ہوئے تو پیچھو پڑھ کے بخشے، بھائی تکی عباس، کیونکہ باپ قرآن ہاتھے دیتا ہوئے، ہاتھے تا دیتے نا سائسان، ہاتھے تا دیتے نا نظام دنیا دے جوار نو، دین تا دیتا نہیں، جنہ دیتا ہے وہ قبر ہی پر سکون ہوئی ہیں، شب جمعہ تبرک تقسیم ہو رہی ہے مردیاں دے اندر، مرگیاں دے اندر، انہاں دی روحاں وچ، شب جمعہ میں روایت پڑھی مفاتی دے اندر، تو ایک ضعیفہ دی روح دور بیٹھی ہے، دور وہ فرشتے آکے بھئی تو نہیں لینا اپنا حصہ، ہو سکے نہیں میرے واسطے جڑا میرا پتر کر جاندہ ہے وہ ہی بڑا ہے، آئے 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 کی کردہ ہے تیرے واسطے تیرا بیٹا، آکھن لگی میرا بیٹا میری قبر تے ایک چھوٹا جہا پیالہ پانی دا رکھ جاندا ہے، اس وچ پرندے آ کے پانی پیندے تے اس دی رحمت دی بارش ہو جاندی ہے،
ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਆਪਣੇ ਕਰੋੜਾਂ ਅਰਬਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਪਿਆਲਾ ਪਾਣੀ ਦਾ ਵੀ ਮਾਂ ਪਿਓ ਦੀ ਕਬਰ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਰੱਖ ਸਕੇ। ਕਿਸੇ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਵਾਉਣਾ ਕੀ ਕਿਸੇ ਅਮਲ ਕਰਨਾ ਜਵਾਲ। ਗਰਜ਼ ਅਗਰ ਤੇਰੀ ਦੀਨ ਹੈ ਤੋ ਮੈਂ ਤਾਂ ਨਤੀਜਾ ਦੇ ਰਿਹਾ ਕੁਰਾਨ ਔਰ ਆਹਲੇ ਬੈਤ, ਇਤਰਤ ਆਲੇ ਰਸੂਲ, ਇਤਰਤ ਆਲੇ ਰਸੂਲ ਚੋਂ ਪਹਿਲੇ ਅਲੀ ਔਰ ਆਖਰੀ ਕਾਇਮ ਆਲੇ ਮੁਹੰਮਦ। ਹਰ ਦੌਰ 'ਚ ਕਿਸੇ ਵੀ ਦੌਰ 'ਚ ਇਕੱਲੀ ਕਿਤਾਬ ਕਾਫੀ ਨਹੀਂ ਹੋਈ। ਕਿਸੇ ਸਕੂਲ ਦੇ ਅੰਦਰ ਕਿਤਾਬ ਜਾ ਕੇ ਮੇਜ਼ 'ਤੇ ਰੱਖ ਦਿਓ, ਬਈ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪੜ੍ਹਾ ਦੇ, ਕਿਤਾਬ ਨੂੰ ਆਖੋ ਤੋ ਜਿੱਥੇ ਕਿਤਾਬ ਹੋਏਗੀ ਨਾਲ ਟੀਚਰ ਉਸਤਾਦ ਦਾ ਹੋਣਾ, ਹੱਥ ਦੀ ਰਾਹਬਰ ਦਾ ਹੋਣਾ ਨਾਲ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਤੋ ਅੱਲਾ ਹਰ ਦੌਰ 'ਚ ਕੁਰਾਨ ਰੱਖਿਆ ਨਾਲ ਕੁਰਾਨ ਦੀ ਇਸ਼ਾਦ ਕਰਨ ਵਾਲੇ ਰੱਖੇ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਇਹਨਾਂ ਦੀ ਹਿਸਟਰੀ ਪੜ੍ਹੋ। ਅਸਾਂ ਕੀ ਦੱਸਣਾ 60 ਮਿੰਟ 52 ਵਾਰ ਨੂੰ ਕਿ ਕੀ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੀ ਬਕਾ ਹੈ। ਇਹ ਨਸਤੀਆਂ ਪੜ੍ਹ ਲਓ, ਹਰ ਚੀਜ਼ ਤੁਹਾਡੇ ਮੋਬਾਈਲ ਫੋਨ 'ਤੇ ਮੌਜੂਦ ਹੈ। ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਨਾਲ ਅਲੀ, ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹਸਨ, ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹੁਸੈਨ। ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜੋ ਜੋ ਕੁਰਾਨ ਆਖਿਆ ਇਹਨਾਂ ਕਰਕੇ ਵਿਖਾਇਆ। ਕੁਰਾਨ ਇਹਨਾਂ ਦੇ ਤੋਂ ਜੁਦਾ ਨਹੀਂ ਤੇ ਕੁਰਾਨ ਤੋਂ ਜੁਦਾ ਨਹੀਂ। ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਜ਼ਮਾਨਾ ਕੀ ਮੌਜਾ ਮੰਗੇ ਕਿ ਕੁਰਾਨ ਨੇ ਕਿਵੇਂ ਜ਼ਮ ਹੋਏ ਹੋਏ ਕਿ ਦਾੜੀ ਨਾਂ ਦਾ ਕਰਬਲਾ ਵੀ ਹੋਵੇ ਤਾਂ ਸਿਰ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਵੀ ਹੋਵੇ ਤਾਂ ਸੂਰਹ ਕਾਫ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਦਾ ਹੈ। ਅਮ ਹਸੇ ਬਤਾਨ।